التماس سے دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كن وليك الحجة ابن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذا الساعات وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقا طوعا وتمضي او فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد يا قائم آل محمد ادركني في سبيل الله صلی اللہ محمد و آل محمد. نعرہ تکبیر. اپنے آپ کو تھوڑا نہ سمجھو, مالک دنا بہت بلند ہے, بلند آواز نال بولو نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالت. یا رسول اللہ. نعرہ حیدری. ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری. علی علی مشکل کشا. علی مومن اور منافق دی پہچان علی. حسینیت سب بولو حسینیت. زندہ باد یزیدیت. مرد آباد اہل بیت دشمنان تے لعنت. پاک سیدان تے دشمنان تے لعنت. مولا حسین بادشاہ دے قاتلان تے لعنت. جڑا جان کے سوچ سمجھ کے لعنت نہ کرے اوندے تے بھی لعنت. سلواتی کپڑو رل کے پڑھو. میں سیاں دی نوکری شروع کراں چی سلوات ہوے. اللہم صلی اللہ محمد و آل. تھوڑا میں کھول بابا ایک سلوات ایسی پڑھو جڑے باہر کھڑے یا گھر وچ بیٹھے انہاں کو پتہ لگے جو ذکر جاری ہے. اللہم صلی اللہ محمد و آل محمد. دعا گو ہاں مالک اللہ تہاڈے اس پر مقدس مقام تے ٹورے منظور مقبول فرما. میرے بھائیاں دی محنت خرچ خراجات لنگر نیاز مالک اپنی بارگاہ وچ منظور مقبول فرماوے. ارشاد بھائی کو ستار بھائی کو نال بھیراون دے نال خاندان دے نال بزرگاں دے نال اہل علاقہ دے مالک آباد و شاد فرماوے. گھر دے وچ کوئی پریشانی ان تے مالک ذکر دا صدقہ دور فرماوے. آون علی مصیبتاں تو مالک امان دے. جو مومن بیمار ہیں دعا کریں نہ پاک ذکر دا صدقہ مالک سونی صحت عطا فرمائے. جڑے بندے ذکر اہل بیت جی جی اچھا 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 جملہ مرحومین دے مالک درجات بلند فرمائے. بلنگ دا بیٹا فوت ہوئے دعا منگو مالک دے مزید درجات بلند فرمائے. جڑے بندے ذکر اہل بیت وچ دعا دے ٹائم آمین نہیں آدے مالک انہوں کو آمین آکھن دی توفیق عطا فرمائے. مقام مقدس دی مالک حفاظت فرماوے. بالخصوص بی بی دے روزے دی مالک حفاظت فرماوے. اہم دعا پی منگنا سارے امین اکھے. جتنیاں اکھیں کربلا و شام واسطے سکدیاں مالک اس سال 14 دا زوار بناوے. ہمیشہ سادات دے ویڑے وسن. حجت خدا بارویں شہنشاہ دا مالک ہنے ظہور فرماوے. اور کریم اللہ صاحب کو سرکار دے متھے لگن دے آنکھو چک قابل بناوے. کہ میڈیا ماما پردے دار گزارش پیا کریں نا جو چپ کر کے بہو. مولا دا ذکر سنو شور تھوڑا زیادہ ہے. آواز سادہ کام مندے تھوڑا زیادہ ہے. مہربانی کرو تے چپ کر کے مولا دا ذکر سنو. سلوات باوازے بلند پڑھو سارے رل کے. اللہم صلی اللہ محمد و آل محمد. اس کریم اللہ نے سارے تھے بہت بڑی کرم نوازی کی تھی. ساکو پانچ بارہ چوڑا جیسے راہ بار عطا کی تھی. بارہ امام عطا کی تھی. بارہ دے بارہ سید. بارہ دے بارہ بے عیب. بارہ دے بارہ معصوم. اور بارہ دے بارہ ہکی چار دیواری چھوڑے لیں. بڑیاں پابندیاں لگیاں ذکر حسین تے عزاداری. اوکے دوری چ رہی جوانا اس دوری چ رہی جن لوگ اپنا مال رزق اولاد بچڑے دے کے ذکر کرے نے. ذکر تو دوری چ نہیں رکا. زبان تے لگدا کوئی نہیں. دوری چ بندے چوکن کھڑو کے گلاں کرے نے.
سیک جڑے مجلسا ختم تھی ویسن ازاداری میں دھوت تھی ویسی وستی آلیوں میں سیدہ کی دے جینا جیڑا بندہ دے ذکر نہ ہو سی وہ اللہ دا پتھا آپ نہ ہو سی یہ ذکر ہو سی کیا بات ہے تھوڑے سنن دی بھائی ہاں ہاں اندھے مٹا منا لے خود مٹ گئے کل بھی حسین زندہ باد آکھو چا میرا مرشد حسین آج بھی زندہ باد اور قیامت تک رامنے اس وسط پیادہ ونڈا کے سارے جہاں کو روزی تے جاؤ دی روٹی امام کھان دے ارشاد پیرا بندہ بیٹھا فرانٹ ہوئے بولے نہیں ارمان لگ دے گل والا چکرنا ونڈا کے سارے جہاں کو روزی تے جاؤ دی روٹی امام کھان دے وہ چیڑا پوزیں علی رکھیں دے وہ جو بھی کھان دے حرام کھان دے مالک سلامت رکھے صدا جی وہ صدا سلامت رہو دنیا دے کسے کتاب اچ میں نہیں پڑھا جو محمد والے محمد فضائل پڑھیں دے پائے ہوئے بندہ ہووے منن والا بیٹھا ذکری چووے تے بندہ سر ہلاوے تے ثواب تھیوے اللہ سونی زبان عطا کیتی ہے یا اللہ دے گھر اچ بولے یا چوڑھاں دے ذکر اچ بولے مالک سلامت رکھے میرا دل چاندے اس ماحول اچ میں مجلے دی ابتدا ایک سونے جے قصیدے تو شروع کرنا چاہے نا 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 سارے آپ کو تو میں پڑھتا نہیں تو مسائے بس اب یہ حلالہ دی پینیوں خیرات ہے قصیدہ اس شہنشادہ جنیاں حاضریاں پکیندے ہوتے گھارتے علم لیندے غازی شہنشادی شاندہ قصیدہ سیدہ گزارش کر سکدہ میں کو حق حاصلے میں تو کو آگ سکدہ جیڑے جیڑے زدار دی چھاتے مولا عباس دا علم کوئی نہیں اج نہیں تکلو بندہ پڑی چھاتے مولا عباس دا علم ضرور لاوے وستی علیوں کیوں گھاری ہوئے سونا لگ دے گی تھا میں نے مرشد عباس دا علم لہرہ با پیا دیوت مولا عباس دے علم تلے کھڑے کہ بندہ اتھو دعا چا منگے اتھو منگے اتھو نہ منگے اتھو منگے مریض ہی ہوئے نا مریض میرے عقید مطابق تا ڈاکٹرہ کو لونجن دی ضرورت ہی نہیں کہ سارے منگن اچھ فرق ہے انہ دی عطا اچھ فرق کوئی نہیں کہ جیڑے تُسا مخلص ازادار ہوتے مولا دے ذکری چاہ باندے ہو اگر تُسا داد دے ہوا نا داد تو اے پڑھا نا لے اپنا مجمع گھن کے نال نا میں نا اے ویتوانی کمزوری انجلے چپ کر کے تر تر دے دیو زاکر دے تو انہ کو تو عزت پیاری ہوں دیئے نا بابا کوشش کی تھی کرو ذکر دی زینت بڑھ کے بیٹھے اجازت تھی سنا ما قصیدہ پجڑے زبان نہیں ویلیں دے تھوڑا سر چاہلاو میں کوئی پتہ لگے جو جیندے بیٹھے ہو یار مالک سلامت رکھے سائیں ایک قصیدے دے ویچ ایک لفظ استعمال کی تک کیا ڈساما کیا بھلا عباس ہے اس شہنشادی قبلہ میں کیا تعریف کران جنہاں دی خود خدا تعریف کرے کھلے چہرے نال سلوات پڑھو باوازے بلند اللہم صلی اللہ محمد والے ہے اجازت پڑھا قصیدہ کیا نظام ہے کیا بھلا یا بات ہے بنت سرور دی دعا یا بات ہے بولو جڑے بول سکتے ہو تو آدھی ہے زمین میں پیانا کیا نظام ہے کیا بھلا یا بات ہے بنت سرور دی دعا یا بات ہے کیا نظام ہے کیا بھلا یا بات ہے بنت سرور سیدہ
हाथ सलामत रावन भाई, हाथ सलामत रावन, उच्चा नारा है दरी वादियां दुनिया में प्यार जाना सावे क्या भलाया बाजे बिल के सरवाई की दुआया बाजे बाजे क्या न सावे क्या भलाया बाजे बिल के सरवाई की दुआया बाजे बाजे क्या न सावे क्या भलाया बाजे मौला अल्लाह की फजीलत बाजे बड़ी मेहरबानी मालिक सलामत रखे जिंदाबाद सब बोलो थोड़ा मैं खोल बाबा खोल अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद किबला सही मौला अब्बास दे करामात दा सामना चाहना जो मेरा मुर्शिद अब्बास सखी कितना है कहना दी कीमत दी गल मैं प्यादा क्या दसां मैं क्या भलाया बाते बिन ते सरवर दे दुआया बाते आ बाते क्या दसां मैं क्या भलाया बाते बिन ते सरवर दे दुआया बाते मालिक सलामत रखे सदा जीवो सदा सलामत रहो एडा सोना सुन दे पयो दिल चांद है बिस्मिल्ला साईं बिस्मिल्ला मालिक सलामत रखे है एक केड़ा महीने बोलो हूँ ये चार बंदों को पता है रबी अलवल है सारों को पता है तो बोलो रबी अलवल का महीना है इस महीने की 17 रबी अलवल को उस शनशाद यामद जिंदे सदके अल्लाह की जात ने कैनात खल्क की थी मेरा दिल चाहता है 17 को थोड़ा सारा इतफाक नहीं होया मैं एक प्यारी ते मिठी ते सोनी नात सुना दूंगा सारा दी सलाह है क्योंकि साढ़े थे अल्लाह यार यार जिंदाबाद जिंदाबाद अल्लाहुम्म सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद मौला दी कसम है इस घर नाल प्यार इतने जो मैं इतना सफर कीता है स्पेशल आया ते मजलिस पढ़ के ते वत पीछे वंजना है इतना सफर एक मजलिस छोड़ो नहीं थींदा बाबा क्योंकि थोड़े सामने जेड़े मौजूदा हालात चलदे पैन बड़ा औखा जिया दौर है इस घर नाल ढेर सारा वास्ता है मालिक मेरे बेरावां दी जिंदगी दराज फरमा नहीं तो साढ़े उस एरिए कच्ची दे विच या चार पांच मकाम ते मजलिस है मैं सारा कुल माजरत करके ते मैं मेरा मां कुल हाजिर थी हां ते वजह ली तुसा ये जड़ी दाद नहीं दियो ना वते दिल जड़ा ना परेशान थी वेंदे बे सफर की तो से ते मोमिन सो दे चुप करके बैठे रहे ए तक मैं मिंबर न छोड़े सा जे तक हर बंदा दाद ना देसी हां या जाकर की कोशिश होनी ना क्योंकि तुसा ही तो ऊंको नंबर दें दे ना जेड़ा तो ढेर बुलवा गए इवें सही प्यारी तो सोनी जी नाद पढ़ना चलो वाह वाह न करे सो नारे न मरे सो सुभान अल्लाह ताक सो बैठे सही सारे तितराज ही होने सारे लाले आदे जेड़े शियां दे जाकर मौलवी ये मुहम्मद मुस्तफा दी शान बयान नहीं करें दे शान नहीं पढ़ दे आ मैं तो को अपने सोने नबी दी अजमत दसावा जो मेरा सोना नबी कितनी अजमत मालिक है देखो खालिक दी जात ने फरमाया मेरा सोना हबीब ते को न बनावा हाथ दुनिया ते कोई शय न बना अच्छा मैं एक दुआ मंगना भावे राजी थियो ते भावे नाराज थियो दुआ सच्ची है जेड़े मौला दे जिक्र च सेधण वास्ते चुप कर बांधे इंशाल्लाह बैठक ते में बाबू
آنکھو چامین کچھ نہیں دیندہ دعا تو سچی ہے نا لالا اے بیٹھک دیرے تے بندہ ڈانڈ گھتے نا کوئی فیدہ نہیں فہد ذکر اہل بیت جندے بھی جتنا اچھا بولے زیں اتنی اچھی عزت ہو سیا صحیح مقام ہو سی مرتبہ ہو سی مدینہ علیہ سید اور حق کی دعا کرے سن میں نات پوری طاقت نال پڑھنی ہے پورا زور لاغ کے پڑھنی ہے میرے بھراواں دی مجلس سے کیونکہ تساں پوہالے مہینے سارے پسینے نے رکھو بلوں دے تنی وینا تے میں پوری طاقت نال پڑھنی ہے صلوات تساں اونچی آواز نال پڑھو سارے اللہم اے رب کیڑا کرم کمائے خوشی دا ویلا بسم اللہ یار بھائی جعفر مالک زندگی دراز فرماوے اگے تو سندا دی رہندے آوے تے نال نیاز دی رہندے آوے اللہ ہدایت دے وے مڑیالے نوں جڑی کش ہوندی او گھنویں نہ ہن تا جے بھائی ویلیاں کیتی بیٹھے ہو لالا جی کوشش کرے نا شیر پڑھنا چاہنا دساونا چاہنا پاک محمد دی امت تسا زمین تے لے کے جشن منائے ویڑی تے چل ارشاں تے کہہ کے منائے میں پیا دا آسی اکھ میری امدائی بھڑی ہے پورا اس میں اکھے نہ کپڑی ہے بولو حیدری تواڈیاں زندگیاں وچ پیدا آسیت نے میری مالک سلامت رکھے صدا جیو صدا سلامت رہو ڈھیر ساری دعائیں تیرے حق وچ کھڑک رہنا مالک رزق دیوے جڑا محمد و آل محمد دے نام تے لگے ایڈا بسم اللہ ایڈا سونا سن دے پیو اے وستی چھمبر ایڑی داد دے زمین جہاد کی دکھنے اسا تو سن دے مانی مانی ملنگ جی میں کچی دا ذاکر ہووے کچی علی ذاکری سمجھیں نہ ہووے ذاکر کریں نہ ہووے تو بھی وقت ذاکری کرنا چھوڑے ایتھے بزرگاں علی ذاکری کو زیادہ پسند کیتا جاندا دل چند ایک شیر بزرگاں دے انداز وچ پڑھو تے ایک کوشش بھائی کیتی کرو کہ جڑے ڈھیر داد دیندے ہو نا تسا اگوں بیٹھے کرو اگوں او بندہ نہ باوے جڑا ہاتھی بدھی بیٹھا ہوے اکھی تاری بدھی بیٹھے ہوے کوشش کرے پچھے کان دی ٹیک لگے ٹھیک ہے نا صحیح اگوں بندہ بولیندا بیٹھو تے پچھلے بولیندے نا پڑھو قصیدہ
مالک سلامت رکھے صدا جیو صدا سن اللہ درجات بلند کرے میرے دادا مرحوم بابا فضل حسین شاہ چرنال تو فرمیندے ہن بسم اللہ او فرمیندے ہن پڑھن والا سلطان کیوں نہ ہوے پڑھیندے مومن نے تے پڑھن والے دے کو مومن چپ کر ونجن و تو جڑی چیز پکائی وداوندے بھول ویندی ہے کیویں صحیح صلوات جتنی اچھی پڑھ سو اتنا اچھا قصیدہ اسی اچھی صلوات پڑھو اللہم تھوڑا میں کھول میرا ویرون چنارا حیدری کیا بات ہے حد سلامت رہا من بھی رہا ہوں تو آدھیا زمین میں پیدا او حلالی خدا لالا میں نے کچھ سمجھا چلا حلیب منکر حلالی ہو نہیں سکتا چمارا حیدری بڑی مہربانی سائیں مالک سلامت رکھے صدا جی وہ صدا سلامت رہو بہت سونے انداز نال تو سب مولا دا ذکر سن دے پئے ہو مالک اجر عظیم عطا فرمائے میرے بادی میں آپ پڑھنا ہے پیارا بھائی جعفر مالک اگے بھی کمی کوئی نہیں تے مالک مزید ترقی عطا فرمائے لکھاں فضائل پڑے ونجن عزادار دے دل دی حسرت مکان سیداں مظلوم دا ذاکراں میں جاندا بندے مظلوم دی مجلس واسطے گھروں رو کے ٹر دین اس مظلوم دی مجلس تے پے ویندے جے کو سکیاں بھیڑی رج کے نہ رونیاں بھیراواں دیاں لاشاں تو ایویں ٹریاں جیویں لگدی کچھ نہ کیڑا امیر بندہ جے ہے نہیں کیتی میں آیا بسم اللہ جی جی ہاں بسم اللہ کراں میں صدقے تھی ہاں کچھ عزاداراں دا حکم ہے سید عزادہ تساں معاملہ علی مجلس ڈھیر پڑھ دیو
کوشش کرنی ہے جڑا وین تساں بی ایل ہر سال باوی چلم تے پڑھدے ہو او وین ہی پڑھنا ہے اتھاں سدو بھرا رل کے پڑھنے ہیں کوشش کرے نا دھا وین پڑھدا ایک سوال کرے نا کوئی جواب دی وے اسا تو سچے ہم کتنے دہاڑا بات کرے نے اب میں سچ کے تھی وہاں ازادار ہے میرا میرا یاد ہے صحیح ازادہ چالی دہاڑا بات بابا تیری چٹی داڑی دی کس قسم قسمت علی دیاں دھیاں دی جنہ بہنی بہراواں دا چہلوں پورے ایک سال بعد اللہ مان جی صحیح جی میں نوکر ہوں اور قبلہ بہنی بہراواں دا چہلوں بہراواں دے گھر ون کریں دے اے پہلیاں بہنی جنہ بہنی بہراواں دا چہلوں بہراواں دیاں قبراں تے وچ تو میں سد کے تھی ماں مجلس مقصینا اپنے وستے گھر وائن دیکھ سو سیدہ جھولی چاہ کے دعا کریں اللہ تو خیر نال گھن منجے گھروں پانچ چل کے آئے ہو تو پانچ دے پانچ وال ویسو دو چل کے آئے ہو تو دو دے دو وال ویسو میں انہا بی بی اندھی غربت پڑھن لانا جنہ دے محمل وطن تو تریون جھٹو رہا تے باقی جڑے بچ کے ولن اے چھوٹے بچے بیٹھے ہیں انہاں تے سوال کرے سے انہاں کولی پوچھ سے تے ابال جواب دے سن سیدادہ جو 53 چترا ہے واپس ولے ہن میرے تے سوال چکرو سیدادہ خاندانی زاک کریں سا کو دست سہی ترے معاملہ کیوں پڑھ دیو میں کو منبر حسین دی قسم ویرن پور اتنا بچ گیا ہا جڑا ترے معاملہ سما گیا جھولی ودھا میں وین پڑھنا اگر اکھ وس پوی نا اپنے واسطے دعا چ منگے جیڑی دعا ویروں روندیاں کے نال منگی ونجے نا قبول ہوندی ہے بزرگاں دے انداز وچ دو وین پڑھنے نے اے اجازت ساراں دی اب میں ست کے تھی ماں ہن آدھائیں تیری کہے دریا میڈا بخت اقبال لچا کے تیرے شہر میں نکریا رات رو بابو میا تھمجھے پتھر دل بندے میں ہے تیرے شہر دے اجریا رات روندا میں میا تھمجھے تیرے شہر دے اجریا رات روندا میں میا تھمجھے اگلی سطر بابا اٹھی ہے اللہ جانے بابا اور برداشت اچھا جڑے نہیں روندے نا نہیں روندے ویرنو کربلا ونجن مولا حسین دی زری تے ونج کھڑو میں انہوں کو وہاں جو نہیں آن دیا
تے جڑے رو پویں تے پانی پیندے ہوئے حسین دی تس کو یاد کر کے روندے ہیں جڑا بندہ پوری زندگی نہیں رونا سر چاوے وین پڑنا چاہنا ایک کمینہ دے سجا تیریاں قیداں چھٹ گئی وطن تے ول ونج وطن پیارے ہوندے ہیں وطن تے ون کے واس پوسے بابا تیری چٹی داڑی دی قسم مسر دا نام ہے ویر میرے امام دی رات اگے نال ودی سیدا دے ماتم کر یار ماتم خراب ہو سکے گل میں تو نام ضرور جڑی بہنے وچ نائی تر سکتی توری اللہ تھوڑے کول پردے داراں دے وین ود گئے یقیناً پردے دے اندروں میری سائن مکان جھلن آئی ہوئی جڑے روندے پئے مولا تواری مکان منظور کرے جڑے سوچیں دے بیٹھے کوشش کرے نہ دھویں ہور پڑدا ایک کمینہ دے سجاد جڑے قیدی دیاں قیدنا چھٹے نا او خوش تھی نین تریاں کھنچورا تگے نالو کیوں وسا او جوانیاں مانے راج رونے میرے امام روک کے فرمے دے ظالمان نہیں رات رک دی میریاں اکھیاں جو میرا کی تئی چمل تبائے کیا تھی پوندا میری بھیڑ دے جھیلے چال کرے ہاتھ کتنا میر بندہ یار جا ہے کیا تھی پوندا میری بھیڑ دے جھیلے چال کرے ہاتھ میرے کو لکھ کچھ دیئے سجاد کدا سارے زیواری لاسن چلو تکلیف بازار نہ کراوا تھوڑے وین کا حکم ہے گل وین بولنا چاہنا انسان پورا چھٹ گئی ان کے دام مل گاؤں میں پرائے محمد جڑے سوچیں دے بیٹھو میرے کو پوچھ سکتے ہو سیدہ دا ترائے جو محمل کھڑا پڑ رہے ہیں پتھر تو کتنے ٹوڑے ہیں بولو جناب سجاد پھوپی دے محمل دے کولا کھڑوتا ہے رانک پرنے دے پھوپی اما قیدہ چھوٹ گئی ہے وطن تے وال جنو بی بیا بیا سجاد کہڑا وطن ہائے کہن دے وطن پھوپی وطن مدینہ بی بیا بیا سجاد میں مدینہ کیا وان کرے جا میرا کوئی علم اللہ والہ ہے بی بیا بیا میرا کوئی اکبر اللہ میں میں تمہیں جی بابا جی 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 نہ کرا پھوپی اما کہنا چھٹ گئی یعنی تو دورست رہے میں ایک سکا مدینے میں دے دیا کر پلا وے میں دے چھکے در اتا پیار کرنا ہے پچھلے پچھلے میں ملی چنری سہے میں گنو یا وینا ہے بی بی آبیا سجا کوئی اور اتا گھین تیرا میری دین کے بارتے ہیں چلا آخری کے ہر بندہ مکانی شامل تیسی میری دنیا خیرا تھی جتنے بندے میں کر کے رہوں گے پاؤں جڑے چڑھوں پہ رہوں گے آؤ اجڑے پور کنا اللہ کے توڑے تے میں دے چوتھا امام دور دی ہے اللہ تر جان پلن کرے پاؤں صابر حسین شاہ دے ہر پر میں دے آنے آنے گھے نہ پاکی بیار او شریف بادشاہ ہر مسجار مسوم کو کئی واری حوصلہ حوصلہ ہر
مزدور بار مشوم کو کئی واری ستر سمجھے اگلی ستر سمجھے جڑی مشوم کی کپاری تے علیا بگڑے ماتمی دا ہاتھ سر پہ آوے پر مومن پائے سجیا بتاب مسوم تشام پسند جتنے پٹوائن کر کر شام چہلا ہاتھ کھلے ہوئے شکر سجا ہاتھ کھلے ہوئے دے کتا شکر سجا وین پڑھا وین پڑھا جڑے وین واسطے محنت کی تھی جتنے بندے وین کر کر سوال کرا سے کپڑ چبیرا بے زیور لہگا وطن پہ لینا کپڑ ہل گئی ہے کپڑ چلا گئی سجا ایمان سجا دیکھ کپڑ تے جھڑ پیے اب اللہ دے نا تے رنگ نتھی یہ ارمان کھا لیا ہے تو سامنے بوالے رسان اللہ نہیں سجیا میں چپ رہ جا تھا ہی بھیرا ماتم کر یا ماتم حوصلہ جیا میرا ویرا لکھ واریا کا جھڑ پیے روکے پر میں نے تو سامنے جتنے بندے وین کر کر آدھے پاؤ ہر بندے مکان شامل تھی ہر کہ سانجا نقصان ہے جتنے بندے وین کر کر آدھے پاؤ جب امام وطن کے پہ لینا کپڑ ہل گئی کپڑ چنائن پیا ہر بندہ مکان شامل تھی کپڑ چنائن پیا بہائی
سنو کوئی مرد چمر ونے پر ضرور جب امام کیسا وطن تے پویں حسین دی تھی دی قبر ہل گئی ہے قبر چلا گئی ہے سجا ستا کربلا ونے منت لانے میرے سجنا کو میرے سلام چنے نے ہر کہیں کو سلام دے نے چاچے غالی کو میرا پیغام چنے نے ان کو آ کے پتری جی پیا دیا نی ہر کوئی تو میری قبر تے آیا ہے تو میری قبر تے کیوں نہ آیا ابادا حرم ہے ابادا کتا ہے سار معصوم دی قبر تے رکھے اللہ لے دیا کتیا رگیا چنین پیا آگا ہم تا بچی رکھے وین رازی چاچا پیا مگ گئی ماشی پانی میں پلا گئی سہگیا Shut up!